اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن پاک اللہ تبارک تعالیٰ دی طرفوں انسانیت دی ہدایت لی اتاریا گیا حضور اقدس صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے عربی چونکہ تے عربی سارے لوگوں کی زبان تو نہیں ہے، اس طرح مختلف زبانوں یہ ترجمہ کیتا گیا تے ساڈی چونکہ اس علاقے دی زبان پنجابی ہے تے اسی بھی سعادت حاصل کیتی ہے کہ پنجابی بولی چی قرآن پاک دا ترجمہ دا آغاز کریے۔